سر جی، ساہ بڑا چڑھ گیا۔ چپ کرو۔ ساہ لگ گیا۔ سر جی، لبھ لبھ کے تھک گئے، نہیں لبھے۔ یار، اوہ زمین نگل گئی اے یا آسمان کھا گیا۔ سر جی، بالکل صحیح کہہ رہیا۔ او یار، تم کس چیز دے رہتے ہو؟ چپ کرو۔ سر جی، آہ کھرے اے نوں جا رہے نیں۔ چلو۔ مینوں لگ رہیا ایدھر نوں گیا ہونا۔ چلو، شاباش، چلو۔ آ پھڑ لو، آ گیا ایہہ، آ گیا ایہہ، پھڑ لو، پھڑ لو، آ گیا ایہہ، آ پھڑ لو، پھڑ لو۔ چھیتی چلو، ولیمے چ گوشت مک جانا اے۔ او جلدی آ، ٹر کے آ گا۔ آ چوسنی دی ماں، گل سن میری۔ ہاں۔ اوتھے رش بڑا ہوندا اے۔ اچھا۔ تینوں پتہ میں یاراں دوستاں نال بہنا ہوندا اے۔ اچھا۔ تے چوسنی میرے پتر دا خیال کریں، ایہہ نہ ہووے کدھرے گم شم جاوے۔ تے توں اینوں نال اپنے رکھ نا، ایندا میں خیال کرنا اے۔ اچھا، توں کہنی ایں کھلی ڈلی ہو کے میں سہیلیاں نال گپاں لاواں؟ او پتر دا خیال کر۔ اچھا، ٹھیک اے، ٹھیک اے، چلو۔ چلو آؤ، ایہہ نہ ہووے ایتھے گلاں کردے رہیے، اوتھے سارا کھانا کھادا جاوے، بوٹیاں ختم ہو جاون، چوسنی۔ بوٹیاں میریاں نیں، چھیتی چلو۔ آ جاؤ فیر، آ جاؤ۔ اگاں ٹر پاؤ، کتھے رہ گئی؟ اوئے آ جا، چوسنی دی ماں، آ جا۔ چلو، میں تے آ رہی آں۔ چلو، آ رہی آں۔ ٹرنا آندا نہیں تے مینوں ٹھڈے ماردی پھرنی۔ چل چوسنی۔ اوئے، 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 او میری پسلیاں توڑ دتیاں نیں خنزیرا۔ اوئے، اسیں تاں بھجے جانے آں، ایڈے ہلکا کتا آیا، 10 بندے اوہنے مارے نیں۔ اوئے، اسیں تاں گھر چھڈی جانے آں، پنڈ چھڈی جانے آں ہیگے۔ او کی پیا آہنا ببلی جٹا، او کدے خواب وچ تاں نہ؟ او نہیں، سچی آہندا پیا، 10 بندے اوہنے مارے نیں، ہلکے کتے نیں۔ ہائے۔ ہاں، اسیں تاں جاندے پئے آں۔ ہاں بھاؤ، ایتھے ہلکا کتا آیا ای۔ تیرے نال سوانیاں تھیاں نہ جائیں۔ بیگم، اوئے اساں تاں ولیمہ کھاونا سی، رستہ ای ایہہ جاندا اے۔ جے ہلکا کتا آیا نا، او میں تاں بھج کے تینوں چمبڑ جاساں۔ پراں مر پراں، کیوں چمبڑ جاویں گا؟ امی نوں توں چمبڑ دیاں تے میں آپ نکل جاں، جے کتا آیا میں تیری لتاں وچ لنگھ گیا۔ او لعنتیا، او چوسنی کھلو، او کھلو چوسنی۔ آ جا چوسنی۔ او میں تاں ٹر ٹر کے تھک پیاں بیگم۔ اے اسیں نہیں تھکے، اسیں وی تھک گئے ٹر ٹر کے۔ اوئے بیگم، اوئے، او بیگم، او پولیس آ گئی۔ او میں تاں کجھ کیتا وی کوئی نہیں تے پولیس ساڈے پچھے لگ گئی اے۔ اسیں تاں ولیمے تے جاندے پئے آں تے ساڈے پچھے کیوں لگ گئی؟ اوئے آ جا فیر بھج، آ لکیے۔ آ جا، آ جا۔ اوئے آ جا چوسنی۔ اوئے آ جا۔ آ جا، آ جا، آ جا۔ آ جا، آ جا۔ کرم داد۔ جی سر۔ مٹھو۔ یس سر۔ شاہد۔ جی سر۔ مجھے یہ زندہ یا مردہ ہر حال میں چاہیے۔ Okay sir. Let's go. اوئے آ جاؤ، آ جاؤ۔ اوئے بیگم، اوئے چوسنی آ جاؤ، لکو۔ او لکو، لکو، لکو۔ اوئے، او لک جاؤ۔ او مینوں دس چھبو، کیہڑا ایسا گناہ کیتا، کیہڑی غلطی کیتی، کیہڑا قتل کیتا ای او، ہیں، جیہڑا سانوں ایتھے ولیمے تے لے کے سوہنے تے آیا اے، ولیمے تے آیا پیا؟ او بیگم، او خدا دی قسم، میں کوئی قتل نہیں کیتا، او میں کوئی چوری ڈکیتی نہیں کیتی، او مینوں نہیں پتا ایہہ پولیس ساڈے پچھے کیوں لگی ہوئی پاگلاں آر۔ جیوں دے اسیں گھروں نکلے، ساڈے پچھے پولیساں ای لگیاں، پولیساں ای نہیں ساڈا پچھا چھڈن ڈیاں۔ او میرا کوئی قصور نہ ہو، او میرے پیو دی توبہ۔ مینوں لگدا سارا سانوں ولیمے تے لے کے آیا اے۔ ایہہ تے 24 گھنٹے میرے پیٹ چ درد ہو رہی اے، وچ چوہے کوددے پئے نیں۔ بھکھ نال میں مر گیا، توں مینوں چنگا ایتھے ولیمے تے لے کے آیا، ہن بیٹھا رہ ایتھے۔ او چوسنی، او مینوں تیری ماں دی قسم اے، او میں کجھ نہ کیتا، مینوں کوئی نہیں پتا ایہہ پولیساں کیوں پاگل ہوئیاں آندیاں۔ جھوٹیاں قسماں نہ کھا، لعنتیا۔ اوئے ہلو، آ گئے نیں۔ اوئے۔ کرم داد۔ جی سر۔ مٹھو۔ یس سر۔ شاہد۔ جی سر۔ مجھے زندہ چاہیے۔ آپ دونوں ادھر جاؤ، آپ ادھر جاؤ۔ اوکے سر۔ شاباش۔ اوکے سر۔ مینوں تے بگھیاڑ ای لگدا اے، یا بلی اے، یا ایہہ جرمن شیفرڈ نسل دا اے۔ لعنتیا، گل سن میری، ایہہ پولیس والا رولا نبڑدا نا، میں تے جانی آں اپنے پیکے، توں جانے تے پولیساں جانن۔ او بیگم، میں کی کراں؟ او ایہہ کوئی مینوں تھانیدار ای بڑا نا کتا جیہا بندہ معلوم ہوندا اے۔ او چنگے بھلے اسی بندے آں، ساڈی نسل ای بدل دتی سو، مینوں کتے نال رلا چھڈیا۔ او کدی آہدا بلی تے کدی آہدا جرمن شیفرڈ۔ او تھانیدارا، او شالا آویں ٹرک تلے، او تینوں پون کیڑے۔ ابا، تیرے توں چنگا تے میں کسے نوں، کتے نوں کوئی پیو کہہ لیاں، ایہہ چنگا نہیں اے اس توں چنگا۔ لکھ دی لعنت اے لعنتیا، ہن پیو نوں کتے نال رلائی کھلا ایں۔ او سر جی، آ پھڑیا گیا جے۔ آ ذلیل دے بچے نے ویکھ کنا ذلیل کیتا سانوں۔ آ پھڑیا گیا جے، آ پھڑیا گیا جے سر جی، آ پھڑیا گیا جے۔ شاباش، شاباش۔ ادھر لیاؤ، ادھر لیاؤ، ادھر رکھو۔ نہیں، نہیں سر جی، رکھیا تے ایہنے بھج جانا اے سر جی۔ ایہہ صبح دا اس نے سانوں ذلیل کر کے رکھ دیا، نیچے رکھو۔ نہیں سر جی، چلو۔ ساری دیہاڑی ختم اس کر دتی۔ سر جی، ایہہ کتے دے پچھے دوڑ دوڑ کے نا ہن میرے ڈھڈ وچ چوہے دوڑدے پئے نیں۔ اوئے شاہ، چپ۔ صاحب جی، سارا دن کتا پھڑ پھڑ کے میری چھٹی لیٹ ہو گئی اے۔ شاباش، ویری گڈ۔ کام بھی تو آپ لوگوں نے اچھا کیا ہے۔ سر جی، میرا آہ کتا پھڑدے پھڑدے نا میرا تاں ہتھ زخمی ایہنے کر چھڈیا۔ ہن 14 انجیکشن لگنے نیں، اوہ وی میری تُنی دے وچ سر جی۔ شاباش، شاباش، آپ نے بہت اچھا کام کیا ہے۔ اگر یہ کتا نہ پکڑا جاتا تو ہماری نوکری چلی جاتی۔ جی۔ ٹھیک ہے، افسروں کا حکم ہے، جب یہ کتا پکڑا جائے گا، آپ لوگوں کو اچھا انعام ملے گا۔ شاباش، آپ لوگوں کی وجہ سے میری نوکری بچ گئی ہے۔ ویری گڈ، شاباش، گو۔ جی سر۔ شکر اے بیگم، جان چھٹ گئی۔ آئے چکن، آئے۔ جان چھٹ گئی اے، شکر اے تیرے توں وی جان چھٹ گئی اے۔ میری سہیلی دا ولیمہ سی، میں اوتھے جانا سی، میں ہو گئی لیٹ، ٹھیک اے نا؟ ہن تیرا رستہ علیحدہ تے میرا علیحدہ۔ آ بیگم، کے پئی آہنی، اللہ دا واسطہ ای، مینوں نہ چھوڑ کے جا۔ میں ہن چلی اپنے پیکے، پروگرام تے وڑ گیا۔ او پروگرام وڑ گیا۔ آ چوتڑی توں نہ چھوڑ کے جا۔ آ چوتڑی۔ اوئے بیگم، میں چھوڑ کے ٹر گئی اے۔ او خدا غرق کرے ایہناں پولیس آلیاں نوں۔ او میری جھولی نیں۔ او تساں پھڑنا کتا سی۔ او تہاڈی وجہ توں مینوں میری بیوی، اوئے میرا چوسڑی پتر چھوڑ کے ٹر گیا اے۔ او کھا کھا کے ڈھڈ کڈھے نیں، گھڑے جوڑے نیں، ٹر سکدے نہیں سن۔ او لعنتیو، او شالا کسے ٹرک تلے۔ آئے۔